پارٹنرشپ سے کام کیتا قبلہ شروع دو بندیاں رل کے کم انہیں شروع کیتا تے کم جدو عروج تے گیا بندہ مر گیا ایک جدو مریا تے اوندا چار پئی چکی جا کے جنازہ پڑھنا شروع کر دیتا جنازہ پڑھ کے جدو چار پئی چکن لگے تو جڑا پارٹنرشپ دوسرا بندہ سی نا کاروبار دا شراکت داری جندے نہ لوئی سی انہیں چار پئی دا پاوا پھڑ لیا اس کا کہنا نا انہیں میرے پیسے دینے نے اندھی میں چار پئی نہیں چکن دینی آؤ سنو تیاں نو ماں پیو نال پیار کنا ہوتا حضرات زی وقار ذرا توجہ فرمانا میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام میرے کریم آقا دے دیوانے ہو شماری سالت دے پروانے ہو کائنات دے اندر بڑے بڑے انسان دے رشتے ہونگے پر جڑا پیار تیاں نو اپنے ماں پیو دے نال ہوندے دی مثال کدھرے نہیں مل دی حضرات زی وقار ذرا توجہ کرے آجے جڑے ویلے باپ دنیا تو ٹر گیا او دا جنازہ پڑھ لیا جنازہ پڑھن تو بعد او دی جدو چار پائی چکن لگے او بندہ آ گیا انہیں آ کے چار پائی پکڑ لئی او سا کیا نانا انہیں میرے پیسے دینے نے میں دی چار پائی نہیں چکن دینی انہوں میں قبر چھ نہیں اترن دیاں گا جنی دیر تک میرے پیسے نہیں دیتے جان گے ایمان والے تڑپ جاؤ گے تواڈے سینے میں چوی دل ہونگے تڑپ نہ گئے میرا جملہ واپس کر دینا انہیں جدو شور کیتا پتر بول پے کہن لگے بابا سنو اپنا باپ دب لین دے دفنا لین دے جدو واپس جاوانگے اسی جا کے تیرے نال حساب کتاب کرانگے پھر جڑے تیرے بچ جانگے تینوں واپس کر دیانگے اس تو پہلے کوئی پیسہ نہیں ویر بھی کول کھڑے نے وہ بھی بول پے انہاں کیا بابا ساڑھے ویر نو دبر دے اسی کر جاوانگے تیرے نال حساب کرانگے جڑے تیرے پیسے ود جانگے تینوں واپس کر دیانگے جڑے ساڑھے ہونگے تیرے کولوں لے لوانگے کوئی گل نہیں بھی مک دی ایک بندہ اٹھیا اٹھ کے گھر چلا گیا جا کے ان دی بیٹی نو کہن لگا نہیں تھینگے ادھر ایک بندہ تیرے باپ دی چار پائی دی توہین پیا کر دے ادھر ایک بندہ تیرے بابے دی چار پائی پھڑ کے کھلو گیا اندھا میں انہی دیر دبر نہیں دینا جنہی دیر تک میرے پیسے میں نہ دیتے گئے میں دفنان نہیں دیاں گا وہ دفنان نہیں پیا دیندہ وہ اندھا میرا پہلے حساب کرو جی میں تین گل سنی میرے ابے دی چار پائی لکی پئیے نہ ویر کم پئیوں دینے نہ جو چاچے کم پئیوں دینے نہ جو مامے کم پئیوں دینے تینوں دوپٹا لینا بھی یاد نہ ریا انہیں جلدی جلدی دھون لا دیتی اپنے گھر چلی گئی جا کے انہیں ایک تھیلا لے لیا اپنے زیور اتارے اس تھیلے دے اندر پالے انہیں اپنے مکان دے کاغذ پکڑ لے وہ بھی تھیلے دے اندر پالے پورے مکان دے اندر جتنے بھی پیسے نکلے انہیں تھیلے دے اندر پالے تھیلے دے اندر پا کے دوڑ پئی آندھی یہ با پریشان نہیں ہو کی ہویا جو پتر کم نہیں آئے کی ہویا یہ با جج ویر کم نہیں آئے کی ہویا یہ با کہ آج یار کم نہیں آئے تیری تھی لگی ہوں دیئے نالے بچی رون دیئے نالے دھوڑا لان دیئے جنازے کاول پھئی جان دیئے رو رو کے آن دیئے تیاں لئی دکھے بے بابل تے پترا لئی جاگیرہ
چپ کر رہنا منہ کچھ نہ کہنا تے تیاں تقدیراں حضرات جڑے پہلے بچی نے جنازے گاہ دا دروازہ ویکھیا تے چیخ مار کے آندیے چاچا او بندے نو باہر لیا جڑا میرے ابے نو دب نہیں پیا دیندا انہوں جڑے پہلے بلایا انہیں جلدی جلدی زیورات اندے قدمی رکھ دیتے ہاتھ جوڑ کے کھلو گئی آندیے وے بابا میرا باپ دنیا تو ڈر گیا ہے میرے ابے دی میت نو انج تکلیف نہ پوچھا میرے ابے نو تکلیف نہ پوچھا میں نو ایک باری اپنے باپ نو دفنا لین دے میں زیور بھی لے کے آ گئیاں ہیرے بھی لے کے آ گئیاں مکان دے کاغذ بھی لے کے آ گئیاں پیسے بھی لے کے آ گئیاں میرے کول جتنا ہو سکے میں لے کے آ گئیاں باقی جتنے تیرے بچ جان گے میں تیرے پھر بھی دے دیاں گی میرے باپ دی میت دے نال اے سلوک نہ کر اے معاملہ نہ کر انہیں جلدی جلدی پیسے پھڑے انہیں بچی نو نیڑے کیتا سینے دے نال لایا ان دے سر تے دوپٹا رکھیا آندہ لوگوں سارے ہی سن لو ایندے پیسے جڑے نے اے جڑا دنیا تو گیا ہے میں اعلان کیتا ایندے کولوں میں پیسے لینے نے ایندی وجہ ایسی میں پیسے لینے نہیں بلکہ پیسے دینے سن میں نو پتہ نہیں سی پیا لگدا میں اعلان کراں بچے کہن گے پیسے اساں لینے نے ویر کہن گے اساں لینے نے رشتہ دار کہن گے اساں لینے نے سارے اگ جناب سارے وارث بن جان گے میں اس واسطے اعلان کیتا میں نو پتہ لگ جائے اصل وارث کون ہے جدو میں اعلان کیتا ہے میں نو پتہ لگ گیا ہے نہ دے وارث دے پتر نے نہ دے وارث دے ویر نے نہ دے وارث رشتہ دار نے دے مال دی اصل وارث دی تھی ہے تینے ہاتھ جوڑے آندھیے بابا میں نو پیسے نہیں چاہیے دے میں نو اپنے باپ دی عزت زیادہ پیاری حضرات دی وقار اپنی بات انہا جملیاں دے ختم کر رہے ہیں علامہ طارق محمود نقشبندی صاحب علامہ قاری منظور احمد سلطانی صاحب علامہ قاری شباز قمر جناب بلو ویسی صاحب حافظ عبدالرحمن صاحب قاری ظفر اقبال سلطانی صاحب ہر روز علماء سٹیج تو خطاب کر دینا آندے نے یار تھیاں دے نال پیار کریا کرو وہ دی وجہ کی ہے خدا دی قسمیں کدی پہنا نوے نہ کیا کرو ساڑھے دروازے تے آئے دے نہ جانی ہے وہ ساڑھے کو لا کے رونا روندی رہنی ہے اسی تیریاں گلنا سنیے سانو اپنے بھی بڑے کم ہوں دینے اوہ تیاں نو کدی گل نہ کریا کرو اوہ کدی پہنا نو اے گل نہ کریا کرو اوہ تیاں کچھ نہیں جے منگ دیاں پتر تے کدی کسے شاید ڈیمانڈ کر دینے کدی کوئی شے ماں پیو کلو منگ دیاں تیاں کدی کوئی شے نہیں جے منگ دیاں تیاں چپ کر کے زندگی گزار دین دیاں نے پر جدو ماں پیو دے گر رون پیو دا بٹپا پہ کڑ لین دیاں نے پیسے بھی کڑ لین گیاں جی میں دل کر دے او میں کھان گیاں پر جدو اگلے گر ٹر جان دیاں نے پچھ کے بے کچھ نہ دیاں تیاں اگلے گھرہ بچ گئیاں نے ڈر کے فریج بھی نہیں کھول دیاں ڈر کے اپنی مرضی نال کھانا بھی نہیں کھان دیاں اپنی مرضی دے نال سو دیاں بھی نہیں جے اپنی مرضی دے نال اٹھ دیاں بھی نہیں جے جی میں اگلے کھوان چپ کر کے کھا لین دیاں نے جو اگلے پھوان چپ کر کے پا لین دیاں نے اگر چڑک دین چپ کر جان دیاں نے وہ جنہیں مرضی پریشان ہون ماں پیو دے کر را جان ہس ہس کے دکھان گیاں آکیا تو تے پریشان ہے
انہیں آکھا میں پریشان ہاں پر اپنے بابل نو پریشان نہیں کرنا چاہتی ایتے اپنی بات ختم کرنا چاہنا اگر چاہتے ہو اللہ ایتے بھی سانو شان عطا کرے اگلے جانچ بھی شان عطا کرے میرے آقا دی حدیث سنو میرے آقا نے فرمایا جڑا بندہ اپنی 3 بیٹیاں دی پرورش کرے انہاں نو اچھے طریقے دے نال پرورش کر کے اگلے گھر ٹور دے میرے آقا نے فرمایا قیامت والے دن اے 2 انگلیاں دے اندر جتنا فاصلہ ہے اتنا فاصلہ میرے تے میرے امتی دے درمیان ہوئے میں تیاں نو من تیاں 2 دا بھی ہوندہ ہے 3 دا بھی ہوندہ ہے جیڑا تیاں دی پرورش کر کے اچھے طریقے نال اگلے گھر ٹورے گا قیامت والے دن میرے تے میرے غلام دے درمیان اتنا فاصلہ ہوئے گا دوستان احباب اے تیاں خدا دی قسم اے بڑا انمول ہی رام دیاں جی پتر کدی موٹر سائیکل دی ڈیمانڈ کرنگے کدی کارخانے دی ڈیمانڈ کرنگے کدی جائیداد دی ڈیمانڈ کرنگے وراثت دی ڈیمانڈ کرنگے ہوئے جا کے جان پھر کے دیکھ لے ہو جائے ماں پیو مر جائے نا پیو مرے پتروں دی جائیداد دے وارث بن جان دے نا تو پیو مر جائے تیاں جائیداد نہیں مانگ دیاں وہ آکے والدین دی 4 پائی دیاں وارث بن جان دیاں نے پتر تے باپ دے جائیداد دے وارث نے نا تیاں والدین دی 4 پائی دیاں وارث بن دیاں وہ یہ کار رخی سکی بھی کھا لیں دیاں او دو انہوں پوچھ کے ویک کیا کرو کہ انہوں نے کی بیت دی جو دو پرا کہندہ ہے آندے آکے تو رو نہیں رون دی رہنی ہے آج تو بات ساڑھے دروازے تے نامی ہوئے ہو وہ پھر جڑا آگے پرانل دکھ سو کر لیں دی سی نا کہ بلا ہو بھی دروازہ بند ہو گیا ہونو گل ہوئے اور نکرے لاکھ کے بے جان دی وہ کار بھی نہیں دس دی آکے دس دی نہیں اس حق کے پرا پرشان ہوں دے اوے پہنانو پرشان نہ کرو اللہ ایتھے بھی اجر عطا فرمائے گا اگلے جہانچ بھی اللہ اجر عطا فرمائے گا دعا گو ہاں کہ اللہ کریم کاری منظور احمد سلطانی صاحب انہاں دی صاحب زادی دی اللہ کامل بخشش فرمائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت الحمدللہ پروگرام دے اندر میرے اور آپ دے محبوب قبلہ استاد دی مکرم جان شین حضور فضیلت الشیخ قاری ابن قاری استاد الحفاظ والقرہ قبلہ قعبہ حضور قبلہ استاد محترم صاحبزادہ پیر قاری محمد عبدالغفار چشتی سیالوی صاحب الحمدللہ آپ تشریف لے کے آئے آپ لوگ خوش آمدید کہنے ہیں تمامی احباب اسی طرح محبت نال جی میں تسی استقبال کیتا اس طرح محبت نہ بیٹھ جاؤ اللہ تو آڑی محبت اپنی بارگاہ قبول فرمائے صرف 2 شعر